ویلا اتھے پھر کے تم اوے وقت گوامینا لگ کے شیطان بیچے رب نو بھلامینا اوے بھول گئے خدا نو راضی کرنا شیطان نو ہر ویل یاد کر اللہ مہربان نو اگے تیرے آن یعنی اوے مشکلاں بھاریاں اوکھیاں نگاٹیاں کر توں تیاریاں اوے اگے تیرے آن یعنی اوے مشکلاں بھاریاں اوکھیاں نگاٹیاں کر توں تیاریاں نیکیاں کمان والے کر لے رجھان تو ہر ویل یاد کر اللہ مہربان نو پنج ویل رب دین اوے نماز پڑھ بندیا چھڑی جے نماز جامین سولی اتے ٹنگیا چھڑ جانا ایک دن وس دے جہان نو ہر ویل یاد کر اللہ مہربان نو صدا نہیں رہنا قدیم اسے تو جہان تے بیٹھے نہیں رہنا میں اس دے گمان تے اوے گردانی دل تیرا ہونے تو جان نو ہر ویل یاد کر اللہ مہربان نو اوے بولنا تو جامی کدے اس دے احسان نو ہر ویل یاد کر اللہ مہربان نو حمد و ثنا تعریفات و تسبیحات سب اللہ احکم الحاکمین اللہ رب رحمان دی ذات واسطے خاص ہے کہ جس اللہ احکم الحاکمین نے سانو خطبہ جمعۃ المبارک اندر آنے دا بہترین موقع نصیب فرمایا۔ میری دلی دعا ہے اللہ رب العالمین ساڈا ساریاں دا آنا مل بیٹھنا سننا سنانا اللہ اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ بہت ہی خوش نصیب نے وہ لوگ کہ جنہاں لوگاں نو اللہ رب العالمین دے گھر اندر آنے دا موقع نصیب ہو جائے اور پھر وہ اول وقت اندر اللہ رب العالمین دے